ہمیں خوف ہے کہ اگر اس ملک میں جلدی الیکشن نہ کروائے گئے، یہ ملک جس تیزی سے تباہی کی طرف جا رہا ہے، سب کے ہاتھ سے نکل جائے۔ پی ٹی I اک واری فیر میدان وچ، اج توں مہنگائی دے خلاف تحریک شروع کرن دا اعلان۔ میں تو عام اپنی خواتین کو، جو آپ گھر میں دیکھ رہی ہیں قیمتیں بڑھتے ہوئے، میں آپ سب کو دعوت دے۔ پاکستان تحریک انصاف دے مرکزی آگو فواد چوہدری نے آکھیا ہے کہ مہنگائی تے معیشت دی ماڑی صورتحال، بجلی تے گیس دی لوڈ شیڈنگ دے خلاف اج جمعے توں ملک گیر احتجاج شروع کرن جا رہے ہاں تے 3 ہفتیاں دے احتجاج دے بعد عمران خان وی ایہدے وچ شامل ہون گے۔ جدوں تیکر ایہہ حکومت نہیں جاندی، ایہہ سلسلہ چالو رہوے گا۔ لوکائی نوں لیبارٹری دا چوہا نہ سمجھیا جاوے، جیہدے وچ ہر دن نواں تجربہ کرنا ضروری ہے۔ پاکستان کو لیب ریٹ نہ بنایا جائے، ہمیں لیبارٹری کا چوہا نہ سمجھا جائے پاکستان کے عوام کو، جس کے اوپر روز نیا تجربہ کرنا ضروری ہے۔ انہاں اپنی کانفرنس وچ آکھیا کہ قومی اسمبلی وچ ساڈے 23 ارکان نے کھلو کے استعفیٰ دتا۔ تسی ساڈے استعفے قبول نہیں کر رہے تے اسی سپریم کورٹ جا رہے ہاں۔ ساڈے استعفے اجتماعی طور تے ہی ہون گے۔ عمران خان دے رلن تے اسی اپنے اگلے لائحہ عمل دا اعلان کراں گے۔ ہمارے استعفے آپ کے پاس آئے، اب آپ کہہ رہے ہیں کہ آپ ان کو قبول نہیں کر رہے، لہٰذا اب ہم سپریم کورٹ کے پاس جا رہے ہیں دوبارہ۔ فواد چوہدری نے مزید آکھیا کہ جیہڑے لوک وی ٹیکنوکریٹ سیٹ اپ دا خواب ویکھ رہے نیں، انہاں نوں دسنا چاہنا واں کہ لوکائی ایہنوں رد کر دیوے گی۔ موجودہ حکومت نوں کہنا چاہنے ہاں کہ اوہ غیر قانونی معاملات وچ رلت نہ کرے۔ لمی مدت دی نگران حکومت بنانا بدترین غلطی ہوئے گی۔ تبدیلی آئینی طریقے نال ہی آنی چاہیدی ہے۔